جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی سوہنیو، کی نام اے؟ ہیلو۔ جی، میں کہیا کی نام اے تہاڈا؟ جی بھائی جان، عمران گل کر رہیا۔ اچھا جی، عمران صاحب۔ جی، تھوڑا جیہا آواز تہاڈی بہت گھٹ آ رہی اے۔ اچھا جی، ہن ٹھیک اے؟ ہاں، کچھ بہتر ہوئی اے۔ جی فرماؤ، کی فرمانا چاہو گے؟ جی سر جی، پہلے تے سارے پاکستان نوں السلام علیکم، تہانوں وی السلام علیکم تے ساریاں بھرا نوں دعاواں۔ بڑا مزہ لے رہے آں، پروگرام تہاڈا سن رہے آں۔ میں اس ٹائم میو ہسپتال ہڈی وارڈ دے وچ نا ایڈمٹ ہاں تے اوتھے میں تہانوں کال کر رہیا، تہاڈا پروگرام سن رہیا سی، بڑا مزہ آ رہیا سی۔ اچھا، مینوں ایہہ دسو، عمران تہاڈا ناں؟ ہاں جی۔ جی عمران، تھوڑا جیہا اچی آواز نال گل کرو، میں ہینڈ فری تے لائی اے، لیکن آواز اچھا، ہینڈ فری لاہ لوو، نہ تہاڈی آواز سانوں آ رہی تے نہ ساڈی تہانوں آ رہی اے، تسی فون توں ڈائریکٹ گل کرو۔ لاہ لوو ہینڈ فری۔ ہاں جی۔ ہیلو۔ اوہ فرق پیا ہن؟ ہاں جی، کچھ فرق پیا۔ چلو، ایہہ تہانوں مطلب کافی افاقہ ہوئے گا، فرق پے جائے گا دوسرے معاملات وچ وی۔ مینوں ایہہ دسو، تہانوں ڈر لگدا؟ سر جی، ڈر رب دی ذات توں لگدا مینوں۔ کس طرح؟ ہاں، اللہ تعالیٰ دی قدرت بہت وسیع اے۔ اچھا، کیوں ڈردے کیوں جے؟ چلو چھڈو، ڈردے کیوں جے؟ ڈرنا، ڈر تے انسان دے اک نہیں، فلسفہ نہیں کرنا نا، اوہ میں ہی کافی ہاں فلسفہ بھورن واسطے نا، ایویں پٹھیاں سدھیاں۔ تسی سدھی سدھی گل کرو، تہانوں کیوں ڈر لگدا اے؟ کیوں ڈر لگدا اے؟ تسی کوئی پٹھے کم کردے او؟ جی سر، کی میں کہہ سکنا، میں بہت بس۔ مطلب کردے او تسی؟ توبہ کیتی اے مالک دی ذات توں۔ تے فیر کیوں ڈردے او؟ معاف فرماوے سب۔ نہیں، اوہ تے چلو معاف کرن والا اے۔ تسی ہن نہیں نا کچھ وی کردے؟ نہیں جی۔ تے فیر کیوں ڈردے؟ کیوں ڈر لگدا فیر؟ ڈرنا چاہیدا اے مالک دی۔ نہیں، کیوں ڈرنا؟ چلو، کیوں ڈرنا چاہیدا اے؟ دسو۔ دیکھو جی، جدوں انسان اللہ تعالیٰ کولوں ڈرے گا، اوہدی وسعت سمجھے گا تے فیر۔ نہیں، وسعت کولوں، وسعت دے وچ تے بندہ گم ہو جاندا اے۔ وسعت تے جیہڑی اوہ تے بڑی دلکش ہوندی اے۔ ہاں جی۔ فیر اوہدے نام ہی سب توں زیادہ بہتے پیار کرن والے نیں، پیار والے نیں، 70 ماواں جنا پیار کردا۔ امی کولوں کدی ڈر لگیا؟ نہیں۔ ہاں؟ امی نال تے چمبڑ کے سوئیندا اے نا، ڈر دور ہو جاندے نیں۔